قبر دیاں سختیاں بڑیاں ہی او قبر دے معاملے بڑے سخت ہی اللہ ذل جلال دی قسمیں ایک قبر شکنجے چڑھا رہی ہے حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ نے بیان فرما دینے ایک دن اسی بقی قبرستان اندر موجود سا اور جنہوں تو جنت البقی آخنا ہے آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی حضرت برا بن عازب فرما دینے میرے ساڑھے نال سن آپ نا زمین تے بیٹھ کے ایک تیخا نبی پاک نے پھڑ لیا انہوں زمین تو گرید رہنے زمینوں کدی ادھر کر دینے کدی ادھر کر دینے نال فرما دینے میرے اس سیابیوں اے جڑی قبر اے بندے نو دن دے اندر 5 دفعہ یاد کر قبر بندے نو دن 5 دفعہ یاد کر دیئے تے جنہیں جانا ہے انہوں قبر دی یاد ہی کوئی وہ قبر انجی بلائی بیٹھا ہے اور قبر شکنجے چڑھا رہی ہوں اللہ دے پاک پیغمبر داک سیابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا سیابی سعد میرے مصطفیٰ دی مسجد نبوی دے اندر فوت ہو گئے میرے محمد دی مسجد او پاک مسجد مدینے دی مسجد اوہ دوستو دعا کریں کرو اللہ سانو دیاں زیارتیں نصیب فرمائے اللہ پاک مدینے دی زیارت نصیب فرمائے مکہ دے اندر بیت اللہ دیاں زیارتہ نصیب فرمائے نا میرے محمد دی پاک مسجد نبوی دے اندر حضرت سعد فوت ہو جاندے نے کون ہے میرا سعد میرے مصطفیٰ دا غلام سعد نبی پاک دے انج لگتا ہے جمیں ہتھاں دے اندر ہی فوت ہو گئے نے اللہ دے پاک پیغمبر نے اپنے سعد دا جنازہ پڑھایا نا کنے جنازہ پڑھایا اللہ ذوالجلال دی قسمیں میرا دعویٰ ہے کائنات سارے جنازے پڑھان والے ایک پاسے تے جڑا میرے محمد نے اللہ اکبر آکھا ہے وہ دا مقابلہ ہی نہیں کر سکتے اوہ میرے محمد دیاں بڑیاں شانہ نے میرے سونے محمد دیاں بڑیاں عظمتاں نے نا حضرت پاک پیغمبر نے حضرت سعد دا جنازہ پڑھایا حضرت سعد دی میت جا رہی ہے گلاں کرنے والے کاری دیکھ دینے ایک کہیں دینے سعد دی میت آتے پاری کوئی نہیں نیکیاں دے وزن ہوندے نے میتاں دے وزن ہوندے نے میرے پاک محمد سن دے رہنا اللہ دے پاک پیغمبر نے اپنے سعد نو لاتی لاہ دیتا مٹی پا دیتی میرے پاک پیغمبر نے پھر فرما دینے اللہ اکبر سبحان اللہ اللہ دیاں حمدہ بیان کی دیاں سیابہ دینے سونیا تسی پہلے تے عمل کدی نہیں کیتا آج یہ عمل کیتا ہے اللہ دے پاک پیغمبر فرما دینے سیابی ہو لوگ گلنا کر رہے سن میتہ دا پار ہوندہ ہے نیکیاں دا پار ہوندہ ہے ساتھ دی میتہ تے پاری کوئی نہیں مستدرک حکم دی روایت ہے دوستو اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے ساتھی وفات اللہ دا عرش بھی ہل گیا ہے اینا قیمتی ساتھ ہے اللہ پاک نے آسمانہ تو 70,000 ملائکہ نوری پیج دیتے نے انہوں نے میرے ساتھ دا جنازہ پڑھایا ہے نوری موٹے دے کے لی جا رہے سن لوگاں نے سمجھا ساتھ دی میتہ وزن ہی کوئی نہیں پر قبر شکنجے چڑھا رہی ہے قبر ساتھ نو کٹیا ہے قبر نے میرے ساتھ نو کٹیا ہے آمینہ دے لال ساری کنات سردار محمد فرمان دینے میں اللہ دیاں تریفاں بیان کی دیاں نے تے قبر نے ساتھ نو چھوڑ دیتا ہے اوہ ویر قبر شکنجے چڑھا دی اس قبر نے اگر معافی دینی ہوندی میرے نبی فرمان دینے ایک قبر میرے ساتھ نو ضرور معاف کر دینا تائیں تے شہبے دلاندہ ہے اوہ قبر مروڑے جمیں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں کنج ویلنا تروڑ دا سب کچھ پن دے وے پیچھے کچھ نہیں چھوڑ دا جینا بچاوے اللہ سائیں اوہ ویر قبر والے معاملے بھی بڑے سختی اللہ دے پاک پیغمبر فرمان دینے باغی بندہ بے دین آدمی رسول اللہ دا باغی اللہ دا باغی اللہ دے دین تو دور ہون والا بندہ یہ دی قبر تنگ کی دی جانتی ہے یہ دی قبر دے اندر جہنم دی طرف کھڑکیاں کھول دیتی
کیتیاں جاندیاں نے اس بے ایمان بے نماز آدمی دی قبر نو جناب جہنم بنا دیتا جانتا ہے میرے پاک محمد فرمان دینے اے بے ایمان بندے دی قبر دے اندر اللہ پاک ایک کٹ 100 سپ داخل کر دین دینے کدی غور کریا کر کوئی عام جا بندہ کہہ دے نا کہ چودھری صاحب میاں صاحب تواڈے کمرے دے اندر ایک سپ وڑیا ہے تے کوئی چودھری سردار اللہ ذوالجلال دی قسم اپنے کمرے اندر داخل ہونے تیار پر آمنہ دے لال او ساری کائنات دا سردار جدا کلمے اندر نہ آئے اس سچے تے سونے محمد نے کیا ہے بے نماز بے ایمان بندے دی قبر دے اندر ایک گھٹ 100 سپ ہوئے کوئی بندہ نماز پڑھنے تیار ہے کوئی تیار نہیں او پر ویر موت والا معاملہ ٹالین اے موت آ کے رہنی ہے تینوں قبر اندر جا کے رہنا ہے جڑا جمعہ ہے نا انہیں ایک دن مرنا ہے جڑا بنیا ہے انہیں ایک دن ڈھائنا ہے اے نظام ختم ہو جائے گا اللہ پاک فرمان دینے کل من علیہا فان